اور آج کی جو مجلس اعزاز جو جن مرحومین کے اصالِ ثواب کے لیے برپا ہو رہی ہے، ان میں ارشاد علی مرحوم، غلام حسین مرحوم اور اس خانوادے کے دیگر مرحومین کے لیے اور حاضرین کے جتنے بھی مرحومین ہیں، ان تمام مرحومین کی مغفرت اور بلندی درجات کے لیے آغا شہباز علی خان کے مرحومین کی بلندی درجات کے لیے مل کر بآواز بلند صلوات برائے تجلیل ظہور امام زمان علیہ السلام بارے دیگر بآواز بلند صلوات۔ منافقوں کی شکلیں بگاڑ دیتا ہے، منافقوں کی شکلیں بگاڑ دیتا ہے، وہ کبریا ہے، سانسیں اکھاڑ لیتا ہے، اور جس جگہ نہ ہو ذکر حسین ابن علی کا، وہ شہر وہ بستیاں اجاڑ دیتا ہے۔ درخواست گزار ہوں خطیب اسلام ذاکر اہل بیت ثقلین عباس بلوچ صاحب سے کہ وہ شبیہ ممبر رسول پر جلوہ افروز ہوں اور آج کی اس مجلس سے عزا سے خطاب فرمائیں۔ اختتام مجلس پر شبیہ تابوت برآمد ہو کر ماتمداری برپا ہوگی، تو تمام مومنین ماتمی حضرات اور نوخہ حضرات سے بھی شرکت کی استدعا ہے۔ عظمت سلطان کربلا بآواز بلند صلوات۔ التماس دعا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعائدا حتی تسکنہ ورزقا طوّن متمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، یا مولتی یا سیدہ فاطمہ زہرا سلام علیہ، اغیثینی فی سبیل اللہ، یا حسین ابن علی علیہ السلام ادرکنی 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 فی سبیل اللہ۔ میرے اللہ انہاں دی عزت و عظمت دا واسطہ جنہاں دا واسطہ رد کرنا تیری شان دے خلاف ہے، مالک ساڈی حاضری عظیم عبادت شمار جتنے مومنین و مومنات جتنے قدم چل کے جتنا سفر کر کے میرے اللہ حسین علیہ السلام دے مقدس سفروں دا واسطہ ہر قدم تے گناہ معاف فرما۔ دیکھو شام ہو گئی، کافی دیر دی مجلس شروع ہے، ذکر پاک شروع ہے۔ میں گزارش کرے سا نہ ہی اللہ ساڑھے ذکر دا محتاج ہے، نہ ہی مدینے والے، نہ نجف والے، نہ کربلا والے۔ ہر عبادت جڑا مقصد ہے وہ صرف دعا ہے۔ جیسے دعا مانگی ہوئے عقیدت نال آمین آکی کرو، جڑا حسین دی بارگاہ چو خالی چلا گیا، وط اللہ دی کائنات چو کوئی ایسا دروازہ نہیں جو تو جھولی بھر کے آوے۔ میرے اللہ جو تانگ دست ہیں حسن امیر دی پاک نانی دی دولت دا واسطہ حسن و وسیس کے حلال عطا فرما۔ سبحان اللہ، تھوڑی جی اور طبیعت میں جو بھی اولادن باب الحوی جناب علی اصغر بن حسین علیہ السلام دی شہادت دا واسطہ انہوں حیاتی علی وارث عطا فرما۔ جو بیمارن سید ساجدین علیہ السلام دی بیماری دا واسطہ انہوں شفا عطا فرما۔ شیعہ سنی دی اے عقیدت اے حاضری، شیعہ سنی دا اتفاق میرے اللہ بحرویں دی آمد تک قائم و دائم فرما۔ میرے بھائیاں دا پرخلوص اہتمام میرے اللہ عظیم عبادت شمار فرما۔ مالک اللہ وہ مسجداں، وہ امام بارگاہ، وہ گھر، وہ وستیاں قیامت تائیں آباد و شادراں میں مالک جتھے تیرا اور تیرے پیاریاں دا ذکر ہوتا ہے۔
مومن نو مومن نال پیار، مسلمان نو مسلمان نال محبت فرما۔ ساریاں دعاواں دی ہکا دعائی وے بلند آواز نال آمین کہے، مالک ساڈے حقیقی وارث دا ظہور فرما۔ میرے اللہ حجت خدا دی زیارت دے قابل بنا۔ ہون پڑھو آل محمد دی عزت تے صلوات۔ اپنے آپ کو تھوڑا نہیں سمجھنا، مجمع کافی ہے اور درود و عبادتیں جندے چلا اور ملائک بھی شامل ہوں دن مل کے بلند صلوات پڑھو۔ کوئی ذاکری دعویٰ نہیں، بانی دی حیثیت نال حاضری، اور میں ممنون ہاں ہر مومن دا جڑا ذکر حسین ہے۔ اجے ساڑھے 2 بندے مس ہو گئے، اگر وہ آندے کم از کم 2 گھنٹے ذکر پاک اور جاری ہو گئے ہاں۔ کئی بندہ نے دل اچھ خیال ہوتا ہے جی کہ نام تہن آئے کوئی نہیں، دعوت نہ ہو سی، میں باوضو کھڑو تہاں، پتہ اس نو لگ دے جس بلایا ہوتا ہے، پتہ اس نو میرے اپنے رابطے ہیں، مجبوری دی وجہ تو نہیں آ سکے، کوئی بات نہیں، کیونکہ ذکر نام دا محتاج نہیں، ذکر مودت دا محتاج، ذکر نام دا محتاج۔ پاک ممبر تے کھڑوتا صاحب علم شخصیتہ میرے سامنے تشریف فرمائنا، تو 14 معصومین علیہ السلام دا ایک فرمان میں نے لکھا چاہ یا کسی کتاب وچ لکھا چاہ جو مولا کھا ہوئے فلان نہ پڑھ سی تو میں قبول نہ کرے سی۔ ایک زمانے دی بننے اللہ آل محمد تو سلامت رکھا۔ آج تو تقریباً 25-30 سال پیچھے چلے جو نا جی اعلان ہو گیا مجلس ازاد آئی سائیں 99 بارگاہ دے وچ اعلان ہو گیا جی فلاں چک یا فلاں بارگاہ مجلس ہو سی۔ آج تو 25 سال عصمت پہلے دی گل کر رہا، جس بندے اعلان سنے اس کوئی نہیں پوچھنا مجلس شروع کے ڈلے ہو سی، مجلس پڑھنا لگاؤں ہو سی۔ بولی تھوڑی جی طبیعت ملائی، میری تائید کری میرے جملہ دی۔ آج تو 25-30 سال پیچھے چلا جا، کس سے نہیں پوچھنا، ہر کوئی وقت سی فلان دیہات جو فلان بستی آل محمد ساڑھے مہمان تے جلدی ونجنے تے مجلس موقع کے آمنے۔ اے آج ٹرینڈ بن گیا ہے، زمانہ پوچھتا ہے کہ پڑھنا والا کھاؤنے تے فلان کس ٹائم پڑھ سی۔ اے آج بن گئے کیونکہ ادا ہاتھ جوان کھول کے پاس ہو تو میں ممنون ہو سا بزرگاں میں تکلیف کوئی نہیں دینی۔ 25-30 سال پیچھے چلے جاؤ، ہن اگر کسی دی دل آزاری ہوندی پئی ہوئے تو میں کچھ نہیں آکھ سکتا، کیونکہ 14 دی عدالت حقیقت بیان ہونی چاہیے۔ ادا لوگ ہوندے ہیں سیوال دے شرفا حضرات دور تو آمن علی شخصیتاں میرے واجب الاحترام سندھ تو میرے بھائی جان آئے مجلس بیٹھن، میں انہوں نے بھی ممنونہ۔ ادا لوگ ہوندے ہیں صرف ذکر پسند، تھوڑی جی طبیعت ملا نہیں، اے جی گلہ دے بندے بولیں دے گھٹ انداد ذاکرہ رج کے لے لئی، رج فضیلت نہ پڑھ لی، میں 2-4 گلہ کرنی ہوں تو اڈے نالی دے بعد 4 جملے میں مسائب دے پرساں۔ ادا لوگ ہوندے ہیں صرف ذکر پسند، انہیں نہیں پوچھنا کون پڑھ رہے تے کس ٹائم پڑھ رہے۔ ایسے بندے میں تو پرانے وقت دے بندے اج بھی جڑے موجود ہیں ساتھ ہی ٹیکنا ٹردن میں دکھا سکنا کہ اے بندہ مجلس 9 بجے شروع ہوئی ہے تے 3 بجے تک بندہ، میں اج بھی دکھا سکتا اج بھی۔ لیکن اس دورے ہون دورے حاضرہ ہون میں نے معافی دیوائی عصمت میں گل کرنی ہے، میں لکا نہیں سکتا کیونکہ میں نے تکلیف اتنی ہے، موقع تے آ کے بندہ جواب دے دکھ لگتا ہے۔ اس
دور دے وچ بندے آندے ہیں ترے قسم دے. ایک بندہ ہے ذکر پسند, اس نو کوئی پرواہ نہیں ہے, کوئی پڑھ رہے وہ صرف ذکر سننا ہے. عصمت دوجا آندا ہے شخصیت پسند, جس لئے دی پسند دا بندہ آسی اس لئے بارگاہ چاسی. تریجا بندہ معافی دیوائے ہن میں زندر پڑھ رہا. تریجا بندہ ہوندا ہے فقط لنگر پسند, اس نو کوئی نہیں کون پڑھے آیا لنگر کھادا تے گیا. جی حقیقت ہے, صحیح حقیقت ہے. مجلس کا اعلان ہوا ہے کہ فلاں جاتے مجلس ہے. یہ کس سے شروع ہوئی جی 11 بجے. کون کون جی فلاں صاحب فلاں صاحب فلاں صاحب. اچھا جی اچھا جڑا فلاں صاحب ہے اس کے سلے پڑھنا ہے, اسے کچھ 3 بجے پڑھنا. اسے کہ ٹھیک ہے بات سب وقفے دے بعد سے نہیں جنہ پہلے پڑھے وہ بارس وہ ذاکر نہیں بلائے میرے نال. ہون میری گل دی کسی نو تکلیف ہوئے تو بے شک اٹھی کھڑو ہوئے تو میں نے جواب چا دے ہوئے. اے او ذکر پا کے ان دے وچ وارث آندے پہلے تے ویندے بعد چن. جی میں ذمہ واری نہ لاتا, میں ایک ذمہ وار بندہ. میں ممبر تے کھڑوتا اے او ذکر ہے جن دے وچ وارث آندے پہلے ہن تے ویندے بعد چن. تو کیسا عزادار ہے دے فلاں ٹائم ایسا تے فلاں ٹائم ایسا. کچھ عقل دا علاج کرا. او عدالت تینو چنگی نہیں لگتی جن دے تیرے وارث موجود ہوئے. سلام ہر مومن نو سلام. خوش نصیب ہے اللہ دی کائنات. خطبہ بھی میرا ہو گیا. دعا میں اس واسطے منگائی ہے کہ دعا دی قبولیت دی جگہ ہے مجلس حسین. جیڑی اللہ دی کائنات چ دعا منظور نہ ہوئے میں لکھ کے دینا حسین دی مجلس چ منظور نہ. خوش نصیب ہے اللہ دی کائنات چ وہ انسان جس نو خالق نے علی جیسا امام عطا کیا. علی جیسا امام, علی جیسا رہبر عطا کیا, علی جیسا رہنما عطا کیا, علی جیسا پیشوا عطا کیتا. لے 73 فرقے ہیں دین اسلام دے. طریقہ کار ہر کسی دا اپنا, طریقہ کار ہر کسی دا اپنا. نماز دا اپنا, روزے دا ٹائم اپنا. چل تھوڑی جی میں وضاحت کر دے وہاں چھوٹے چھوٹے براہمنوں راحت سمجھ آوے سی. اگر کسی نے انج نماز پڑھی ہے اس اگر میں کامیاب. ایک گل توجہ والی داد نہ دے بولنا نہیں, صرف توجہ کرو. کسی نے انج پڑھی ہے اس اگر جی میں کامیاب. کسی نے انج پڑھی ہے اس اگر میں کامیاب. کسی نے ایویں پڑھی ہے اس اگر میں کامیاب. کسی نے ایویں پڑھی ہے اس اگر میں کامیاب. یعنی جس بندے کو لوگ بھی پوچھا جائے اس اگر نماز میری ٹھیک ہے, روزہ میرا ٹھیک ہے, حج دا طریقہ کار میرا صحیح ہے, اللہ میرے تے راضی, اللہ دی رحمت میرے تے راضی. ہون میں منگسا تیرے کو داد ہون بولی میرے نال. وہ بندہ آخریا ہے کہ جنتی بھی میں ہاں, بہشتی بھی میں ہاں, ناجی بھی میں ہاں, اللہ دے نزدیک صاحب عزت بھی میں ہاں. باوضو کھڑوتا, نماز پڑھ کے آیا, حسین دے ذکر چ کھڑوتا, پاک ممبر تے کھڑوتا, وارثاں دی نمائندگی چ پڑھدا کھڑوتا. 73 فرقہ ہے دین اسلام دا. علماء دے سر تے قرآن رکھ کے پوچھ لے وہ کس قوم دا امام ہے جس نو نبی فرمایا ہا یا علی میں اس وقت تک بولیں گے نہیں جب تک اللہ نہ آکھے میں فرما رہا. جملہ پورا سن کے میں نبی فرما رہا یا علی انتا وشیتکا ہم الفائزون. یا علی تم بھی کامیاب ہے, تیرے منن والے بھی کامیاب. ہاتھ بلند کر کے سارا نہ ملا نارا حیدری. جنت کا ماحول. اور پوچھو تو صحیح کہ کس قوم دا امام ہے, کس مسلک دا امام ہے کہ جس نو نبی فرمایا ہا یا علی میں اس وقت تک بلندہ ہی نہیں. پھر سائیوال میں شرفاز رات میں ناکھنا پوسی زبان مصطفیٰ دی ہوندی ہے بولنا لا خدا. یا علی تو سب بھی کامیاب, تو اڈے منن والے بھی کامیاب. کیونکہ مالک نے اس کریم اللہ نے سن جڑے وارث عطا کی دینا انہوں نے 2 4 5 7 10 15 20 بندیاں نہیں بنایا. یار ہون بولی ہون اے گل بولنا
والی آئی تو تھوڑے سر دے اتوں کی گل گزر گئی یقین کرے جا ساڈے بناون والے عام بندے نہیں ہن تائیں دا حق ادا کرے جا ساڈے بناون والا خدا ہے ساڈے دے تعارف کراون والا محمد مصطفیٰ ہے خالق نے ادا تک دین ہی کمپلیٹ نہیں کیتا جب تک نبی نے آنکھا نہیں من کن تو مولا ہو فہذا علی مولا اتو نبی نے علی کی ولایت اعلان کیتا اتو خالق فرمایا میرا حبیب ہم نے دین مکمل کر دیا اور پھر جیڑے ساڑھے وارث ہیں جیڑے ساڑھے امام ہیں ہکا میں جملہ فضیلت پڑھ گیا ہوں مسائل پر ہوں میں توڑے نال مخاطب ہوں جیڑے ساڑھے وارث ہیں لیکن اللہ میرے ہتھ چوے وہ صرف انسانہ دے امام نہیں جیڑے ساڑھے وارث وہ صرف انسانہ دے امام اللہ دی ملنگ بولی کیڑی بڑی گل ہے بندہ ہو گئے ملنگ تے معرفت علی دی رکھتا آیا ساڑھے جڑے صرف انسانہ دے امام نہیں اللہ دی ہر عصمت جنس دے امام جڑے ساڑھے وارث اور ساڑھے امام کتنے ایک یا دو یا چار یا پانچ نہیں ساڑھے امام 12 معصوم بولی میرے نال 12 سید 12 آل نبی 12 اولاد علی لے ویڈیو بن رہی ہے 2 کیمرے لگ رہے ہیں لائیو مجلس چل رہی ہے چیلنج کر کے آخر امت مسلمانوں ساڑھے وارثاں دے علاوہ کوئی امام وکھا جڑا سید ہوئے ساڑھے وارثاں دے علاوہ کوئی امام وکھا جڑا سید ہوئے جڑا آل نبی ہوئے جڑا اولاد علی ہوئے جڑا معصوم ہوئے کوئی نہ مل سی ساڑھے امام 12 اور چلا ایک بڑا خوبصورت جملہ آگے زبان تے بڑھا ساڑھے ایک بادشاہ ہے انہوں دا نام ہے امام رضا علیہ السلام اس امام دا ایک لقب ہے یا زامن آہو یا زامن آہو آہو آدن ہرنی نو ہرنی کی ضمانت دینے والا تنی کتھے بیٹھے ہیں میں تنو فضیلت دس رہا یا زامن آہو ہرنی کی ضمانت دینے والا ہوں کرنے وضاحت پڑھا جملہ تم ہاتھ کھولنے تو میں پڑھ سکتا آل محمد سلامت رکھے یہ پتہ اس نے لگ دے جڑا ممبر تے کھڑوتا ہوتا ہے کہ سننا کی نہیں شکاری نے کیتا ہے شکار ہرنی دہن بچے ہرنی دہن بچے جڑے صاحب علم سے سیدھیاں تشریف ہوں بچیاں نو چھوڑ کے نکلیے بیٹا تساں آرام کرو اپنے گھر جنگل گھر جانوراں نے کیسے ہونا تو پتہ ہی ہے بیٹا تساں آرام کرو اور میں کچھ کھا پی کے آواں کیونکہ جڑا میں تانوں دودھ پلاونا ہے نا اس واسطے میں کچھ ایک ٹوری اس نو شکاری نے پکڑ لیا شکاری جس لے پکڑ کے ہون توجہ میرے پاس سے راحت پوری توجہ جس لے اس نو شکاری نے پکڑے گل اندے رسی پا لئی رسی پا کے جس لے شہر چ لے آیا نا شکار قبلہ ہرنی دا کر کے ہون ہرن پریشان اس دے پیچھے بچے بھوکے پیاسے ہون ہرنی آکھیا میں مر گئی اس منو ذبح چ کرنا ہے میرے پیچھے بچے یتیم ہو ونجنے میرے بچیاں مر ونجنا ہے یعنی بے آس ہو کے ٹریاں دی آئی اچانک اس دی نگاہ پئی در قبلہ بازار اچ بیٹھا تیرا 8واں امام بولی بازار اچ بیٹھا تیرا 8واں امام ہونے جملہ صرف بیکھن نال تعلق رکھتا بولنا نہیں اگے ٹوٹی آندی ہے میں سر جھکا کے ہونے جب ٹوٹی ایک قدم شہندی ہے تو یہ امام والے پاس
दूसरा कदम चाहिए वे दी इमाम वाले पासे, तीसरा कदम चाहिए ज़ियारत इमाम दी। मौला फरमाते हैं ओ शिकारी, जी मौला रुक जा। शिकारी रुक गए। जी मौला इलिया मेरे करीब आ, ये हुज्जत खुदा दे नेड़े है। जी मौला हुक्म, फरमाते हैं हरनी ने छोड़ दे। मौला फरमाते हैं हरनी को छोड़ दे। मौला मैं बड़ी मुश्किल शिकार किया है, मैं बड़ी मुश्किल शिकार किया। मौला फरमाते हैं मैं भी जानना मुश्किल शिकार किया, लेकिन मैं जानना हरनी ने छोड़ दे। मौला फिर के हो सी? मौला फरमाते हैं मैं इमाम जमानत देना बच्चों को दूध पिला के वापस आ। इमाम जमानत दे रहा। सुभान अल्लाह, हाथ बुलंद करके नारा है अली। जी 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 मैं इमाम जमानत दे रहा, मैं 8वां लाल विलायत दा जमानत दे रहा। इसको छोड़ दे, ये जंगल च वैसी बच्चियां को दूध पिला के वापस अजिया है। जानवर है, इनकी गारंटी फरमाया इन्होंने तुसा नहीं जानते, ये सन जानते नसा कौन है। सुभान अल्लाह, या सामने फिर किताबें पढ़ लो। इस इमाम के हुक्म दे हरनी ने छोड़ दिता। हरनी गई बच्चों को दूध पिला के बाहुक्म इमाम जिसले ये समझा नहीं आसी, ये समझा ना आसी, इंतजार करेंदा रहे। उसके बच्चियां अचानक जिठा ने बाजार हरनी आ रही, बाजार किबला हर नहीं आ रहे। इमाम ने कदम दे सर रखे दी मौला मैं आ गई। मौला फरमाया ले शिकारी हुण बेशक इस नु ले वंज। उदा शिकारी कदम ते हाथ सर रख के आदे मौला अगे ले वंज आ, हुण ना ले वैसा जंदी मार्फत जानवर रख दे नु इमाम दा केड़ा मकाम हो। जिस इमाम दी मार्फत जानवर रख दे इमाम का को थोड़ा मकाम हो सी। आखिरी बात करके आमा साहिबल ए इंसान दे इमाम मैं आखे नहीं। अली शहनशाह जीनत मिंबर, जीनत मिंबर कूफा दी जामिया मस्जिद, जेड़े सवार बैठे हो मेरे जुमले दी ताई तो फरमाइजो कूफा दी जामिया मस्जिद, मस्जिद सीने च लगा होया मिंबर, हुज्जत खुदा जीनत मिंबर खुतबा दे रहे अली जैसा इमाम। ये इजाजत मैं पढ़ लूँ, जुमला इजाजत है तो मैं खुतबा दे रहे अली जैसा इमाम, तौहीद बयान कर रहे साडा पाक इमाम। हुण मैं जुमला सिर्फ तुहाडे वास्ते पढ़सा। खुतबा दे रहे अली जैसा इमाम ले। हुण जिस बंदे दे सिर दे उत्तों गल गुजर गई, मैं आखसा बंदा पता नहीं आया कदों आ ते बैठा किते हा। खुतबा अली शहनशाह दे रहे हैं, तौहीद बयान कर रहे हैं। सर तो परिंदियां दा घरों गुजरे, परिंदियां दा टोला गुजरे, परिंदियां दा गौल गुजरे। असमत अली ने खुतबा रोके, परिंदियां ने अपनी जुबान च कोई गल कीती है। अली ने खुतबा रोक के आखे परिंदो मैं अली दा भी सलाम। हाथ ऊंचे नारा जुबान च गल कीती है, अपनी जुबान च कोई परिंदे एक गरोह जा रहे सिर ते उत्तों गुजरे, एक गरोह एक गौल हुज्जत खुदा खुतबा रोके, पेशानी ते हाथ रख के आखने परिंदो मैं अली दा भी सलाम। ए मेरे हाथ दियां पांच उंगलां बराबर नहीं, इवें किसे दियां भी बराबर नहीं। वो भाई देख रहे तेरियां भी बराबर आले मोहम्मद सलामत ये जितना मजमा तशरीफ फरमाए साहिब इल्म शख्सियत और अली वाला जाहिल नहीं होता, अली वाला आलिम होता है जी, और सिर्फ आलिम भी नहीं होता, अली वाला आरिफ होता है। हाँ चल आप बोल दस्ता दे देवा आलिम और आरिफ की तन मैं वजाहत करके देवा। आलिम उसे कहते हैं जो जानता हो
عارف اسے کہتے ہیں جو دیکھتا ہو. جی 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 ہاں ہاں عالم محمد صاحب. دو چار بندے رہ گئے نال ملو ہاتھ بلند کر کے نعرہ حیدری. میں آکھا ہر بندہ برابر نہیں ہوتا. ہر بندے دی بھائی جان طبیعت وکری, چاچا سوچ وکری, مزاج وکرا. صحیح توجہ ہے. عالم محمد صاحب رکھنے ذہن وکرا, یعنی ہر بندے چ فرق. ایک گھر دے وچ 10-12 فیملی ممبر ہیں نا جی, وہ سارا دی سوچ مزاج طبیعت برابر نہیں ہوتا, فرق ہوتا ہے. یہ تو تھوڑا جہا مجمع ہے. 99 اللہ امام بارگاہ سائیوال اللہ مسجد کوفہ تے علی جیسا امام زینت ممبر کوئی تھوڑا مجمع ہو سی. اس علاقے دے شرفا حضرات تل ترن دی جاؤ کوئی نہیں. عصمت بھائی سری نال سری ملی گئی. اللہ دی مخلوق اللہ تعداد درمیان چک بندہ بیٹھا, درمیان وہ آدھے چ ایک بندہ بیٹھا, اس نے نال للنے میں ارک ماری. ہاں نال للنے سے بندے ارک ماری. اسے کہ سنے ہیں علی نے کیا کھے. توجہ. اسے کہ تائیں نہیں سنے ہیں, اسے کہ سارے مجمع سنے ہیں, پوری امت مسلمان سنے ہیں, پوری مسجد سنے ہیں. اسے کہ وہ ترک کیوں ماری گئی؟ اسے کہ میں تم دسنا چاہتا جس لئے خطبہ ختم ہو سی تے لوگ علی دی یہ سوچ کہ لوگ میرے تے سوال کرے سن کہ خطبہ جو دین دے پہ آوے تے اچانک خطبہ روک کے کیوں آکھاوے پرندوں میرا سلام وات علی یاکسی کہ انہاں سلام کیتا ہے تے میں جواب دیتا ہے. جی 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 صاحب علم شخصیت میں قدردانت پڑھتا کرنا. عالم محمد صلی اللہ علیہ وسلم اسے کہ ہومنا ہی نہیں. اسے کہتے تین رکھ کیوں ماری. اسے کہ ایک گل حقیقت نہیں, میں تنوں دسے ہومنا ہی میں ہاں. اسے کہ پھر تکلیف تے نلی نہ لے, میں نہ رکھ کیوں ماری. تکلیف جو تے نلی نہ لے, میں نہ رکھ کیوں ماری. اٹھ کے تے علی نال گل کر لے. اسے کہ یار میں نہیں اٹھتا, تم اٹھ. میں گل جڑا کر رہے ہیں نا جنہوں تکلیف ہے وہ جیسا ارک ماری ہے, وہ نالے نو آخر ہے کہ میں نہیں اٹھتا تے تم اٹھ. لے پچھلی نوکری ایک پاسے تا نوکر دے جملہ ایک پاسے. ہو سکے میرے پیو دی توبہ, میرے دادے دی توبہ, میرے پردادے دی توبہ. ہو سکے کیوں؟ ہو سکے ایک باری اٹھا وقت نہ اٹھ سا. دوبارہ نہ اٹھا, تم آپ اٹھ. لیون پچھلی نوکری ایک پاسے نوکر دے جملہ ایک پاسے سکر تکلیف تینے علی دے نال آپ اٹھ. اور لائیو مجلس چل رہی ہے, پوری ذمہ واری نہ لادا کھڑا ہے. اس نو تقدیر نے ویلا کر دیتا. اے اٹھی کھڑو تے علی دے پاسے دیکھ کے آدھے میں نے جان دے ہو کونہ حجت خدا دے چہرے دے جلال آیا فرمائے دے جاتا ہے اندہ دسائیہ جاندہ سڑوائندہ ودے. باسو فرمائے دے جاندہ ہے اندہ دسائیہ یہ جاندہ سڑوائن ہے اندہ دسائیہ. میں تو بیٹھا نہیں, سائیوال لے ہو مک گیا. اور دعا منگی کرو شاءاللہ کو 2-4 بندے ہیں چکوڑا نہ ہوئے. بھائی جان مک گیا. ہن نہ لے بندے میں حجت خدا اٹھائے. مولا فرمائے دے فلاں من فلاں, جی مولا اٹھ. اٹھی کرو تے جی مولا حکم. مولا فرمائے دے ماجرہ کے ادھا تو سا خطبہ دے دے پہ جاوے. علی فرمائے دے جیا. سر تو پرندے گزرے. مولا فرمائے دے جیا. تو سا خطبہ رو کے آکھے جو میرا سلام. مولا فرمائے دے جیا. ادھا مولا ہر بندہ منے اے نہیں منیا, ہر بندہ منے اے نہیں منیا. ہن بولی ہر بندہ منے اے نہیں منیا. مولا فرمائے دے اس کے آکھے اے ادھا جی مولا اس نے آکھے تو نہ سلام کوئی نہیں کیتا. علی نے کولوں آکھے میرا سلام. مولا فرمائے دے ہن تو بیٹھ جا. مسجد دے کونے تے جناب کمبر بیٹھے ہیں. حجت خدا فرمائے دے کمبر جی مولا جلدی کرو رہا. کمبر حجت خدا دے کول آیا. مولا فرمائے دے جلدی کر. او میں دے پردے انو واپس بلا. مالک سلامت
جلدی اریا کمبر حجت خدا دے کولا یا معصوم میں جلدی کر او بھیندے پرندیاں نو واپس کولا اور سادات تو میں معافی مانگ کے بانیان تو ہر مومن تو معافی مانگ کے جملہ میں تو ہڈے کلو پوچھ دا کہ علی آپ نہ بلا سکتے جی راحت علی آپ نہ بلا سکتے علی بلا سکتے ہیں نا لیکن حجت خدا نے زمانے نو دسے کہ جنہ دے نوکران نے یہ اختیار ہے سردار کے دی عزت مالک ہو سی جنہ دے نوکران نے اختیار سردار کے دی عزت مالک ہو سن ہون پرندے تو چلے گئے دور اس گل نو کم از کم بھائی اس مت 5-7 منٹ بھائی جان ہو گئے پرندے دور چلے گئے ہون جڑا کو دور ہوئے اس نو ساتھ تا لمبا مارنا پاؤں گے ہون اجازت ہوئے کہ جی میں کمبر نے بلائے مسجد کوفہ چے پرندیاں نو اجازت ہے بانی مجلس ماحول جنت دا بن رہے اگلے جملے تے آنکھیں دا گوش گزار کر دے وہاں جناب کمبری میں پیشانی تے ہاتھ چا رکھے تے فرمیندن پرندو او علی دی ریت واپس ہو او توان مولا یاد کر رہے ہیں واپس ہو ایویں جا رہے ہیں جی میں جو حکم سنائے نے امام دا دستی مڑ پہ دیا دن لبیک یا امیر المومنین آخری بات مطارے آخری سطر سلام ہر مومن نو سلام لبیک یا امیر المومنین ہن مسجد دا سین دے بچ ممبر اور کوئی میں خطرہ نہیں جی میں پڑھتا میں وہ جملہ پڑھساں درمیان چ مولود کعبہ تے چوگردوں پرندیاں طواف شروع کیتا درمیان چ مولود کعبہ چوگردوں بھائی جان پرندیاں طواف شروع کیتا ادھر مولا تھوڑی بڑی مہربانی سن یاد کیتا ہے مولا بہت نواز شاہ مولا فرمائے نہیں میں کرو اے مسجد کوفہ دیاں دیواراں تے بیٹھ جاؤ پرندے مسجد کوفہ دیاں دیواراں تے بیٹھ گئے حجت خدا فرمیندن اگے جیڑی گل ہوئی ہے تو ہاڈی تے میری جگہ تساں ویندے پہ آوے تساں گل کیتی ہے اپنی زبان وچ میں علی نے گل کیتی ہے اپنی زبان وچ ہن فصیح عربی زبان وچ ہن جڑے صاحب اعتقاد بیٹھے انہاں دی خاطر جملہ پڑھ رہے ہیں معصوم فرمیندن ہن فصیح عربی زبان وچ دسو جس لے گزرے ہو تساں کیا آکھے تے میں علی نے کیا تساں کیا آکھے صحیح والا لو میں علی نے کیا کہے انہاں کا مولا فلاں جا تو ڈرے ہون پوری توجہ آخری سطر انہاں کا مولا فلاں جا تو ڈرے ہاں فلاں جا تے جا رہے ہاں فلاں ساڑی منزل مقصود ہے مولا قسمت نال توڑے شہر چ گزر ہویا ہے مقدر نال توڑے چہرے دی زیارت ہوئی مقدر نال چہرہ وجہ اللہ دی زیارت ہو گئی مقدر نال اس چہرے دی زیارت ہوئی جس نو اللہ نے آکھا یہ میرا چہرہ ہے مولا ضمیر ملامت کرے ہاں اگر سلام دے بغیر وجائے ہاں مولا ہور تا گل کوئی نہیں ہوئی ایسا سلام کیتا ہے تو سا جواب دیتا ہے کوئی اور گل نہیں ہوئی ایسا سلام کیتا تو سا جواب نہیں سمجھاتا تھا محمد مصطفیٰ دی امت ہر جنس احترام کیتا ہے ہر جنس احترام کیتا ہے میرے ذمہ لائیے نے پہلے علی دی شہادت کیڑے پہلے علی دی شہادت دے 4 جملے اگے تو میں فضائل اچھ معرفت دسی ہے ایک جملہ میں تن مسائب اچھ دسی جدا پھپیاں تے ماں نو زیور پوا کے ٹرے نا سجاد شاہ عصمت سفر اپنی مرضی دا نیس مسلمانہ دی مرضی دا سفر ہون ہے ضرور کرنے میں جتھے کافلہ رکے ہاں بغیرت چھانتے باندے ہیں نلی دیا نومت دیا دو ہائے کریں نا اللہ جانے کے اندے پاسے نال مکان جلن اللہ امام بیٹھا
کہ جنگل قافلے قیام کیتا معرفت کا جملہ میں تم دس رہے انہیں بعد 4:17 تابوت دی برآمدگی جنگل قافلے قیام کیتا خشک درخت دے نال ٹیک لا کے بیٹھے تیرا چوتھا ہی جنگل قافلے قیام خشک درخت دے نال ٹیک لا کے بیٹھے تیرا چوتھا امام تھوڑی جی دیر گزری ایک زمیندار آئے زمیندار جندے موڑے تے بیل چاہ کولا کھڑوتے ادھے لٹوے پور دا ملا میں نے کہتی لگنے امام فرمایا کتھو بیان دیو مولا فرمائے نے جنہ شریف جڑ منجن وات نہیں پوچھیں دا کتھو منجنہ کتھائی مولا فرمائے نے شان ادھے او جڑیاں دھوپ دے بیٹھیاں نے فرمایا ویکھی نا ساڑیاں پردہ دا یادہ تیرے نال پردہ دار ہننا مولا فرمائے نے یادہ بات جلدی کر اے جا تیرے مہن دے قابل نہیں یہ جگہ تیرے مہن دے قابل نہیں یہ نامناسب جگہ ہے مولا فرمائے نے کیوں آدھے اتھا ایک حیوان جنگل شیر رہن دے جگہ کوئی انسان نوے دے نا حملہ کریں دے تے نال میری زمین میرا رقبہ میں پانی لامن آیا ان دے آمن دا ٹائم قریبے تے میں تے نطلاع دے منایا بھی جتنی جلدی ہو سک رہی نا جگہ چھوڑ مولا فرمائے نے شیر ہے جیا حیوان جنگل ہے یا جیا مولا فرمائے نے لگا وہاں میں نے جانا دا ہو سک ہے ضرور کر لگا وہاں میں نے جانا دا ہو سک یادے ادھو قیدی دے لفظ مکے بھائی جان رو رہے ہیں اللہ بھیڑن دے پردے سلامت فرماوی ہر مومن روندہ بیٹھے یادے میرے لفظ مکے یا کہ دور تو شیر نے گاج ماری ادھے میں میرے چاچایا میں کہ قیدی تو وانجنا وانج تیری اپنی مرضی میں جا رہے ہیں اے رویت کریں دے دو رویتہ ملنیاں ایک رویت دے چھ دور وانج کے درخت چڑھے جو میں ویکھاں جو شیر کریں دا کہ ہے دو جی رویت چھ ایک درخت دے اولے دے وانج کھڑوتے یادہ میں اپنی اکھا نال ویکھے ادھے شیر دوروں گاجہ مار دا ہویا آئے بھج دا آئے جیسے لے قیدی دے کھول آئے نا تے سارے قیدی دے قدمہ تے رکھا سارے قیدی دے قدمہ تے رکھا کوئی قیدی نال گل کی تھی قیدی نال کوئی گل کی تھی اس قیدی نے جواب دیتا ہے اس نے زمین تے ٹکر ماری پھر دوجی باری سر چاہیس پھر کوئی گل کی تھی اس راحت پھر قیدی نے جواب دیتا ہے اس نے دوجی ٹکر ماری ہے تریجی دفعہ جیسے لے سوال کیتا ہے نا تے قیدی نے جواب دیتا ہے وہ تے ایک نہیں کئی دفعہ ٹکر ماری اس تے مر گئی ہے یادہ میں انتظار کیتا ہے ہو سکتے شیر جیندہ ہوئے اٹھی سی یادہ جس لے پاک لگ گئے نا نہیں اٹھتا مر گیا یادہ میں ٹرد ہویا نیڑے آیا میں ہاتھ جوڑ کیا کہ سچ رسا نبی ہے یا امام آل محمد سلامت رکھنی سچ رسا نبی ہے یا امام مولا فرمیدہ نے میں نبی نہیں میں چوتھا امام میں آخری نبی دے نواسے دا پتر سجادہ یہ دا شیر کے واقعی کیڑیاں گلنا شیر کیتیاں دے کیڑیاں تساں کیتیاں مولا فرمینا نا پہلی شیر میرے نال گل کیتی ہے کہ میں سنے ہیں مدینہ چھوٹ گئی ہے سبحان اللہ اللہ دیئے میں پردے سلامت فرمانے میں سنے ہیں مدینہ چھوٹ گئی ہے مولا فرمینا نا میں سچ سنے ہیں مدینہ چھوٹ گئی اس وقت ہون آئے کردے ویسے ترو کیے اجھے زمین تے ٹکر ماری اس وقت اٹھے وقت میں سنے ہیں کربلا بابا مارا گئی ہے ادھا میں کہ سچ سنے ہیں بابا مارا گئی ادھا تریجا سوال کیتا سے ادھا میں سنے ہیں جڑا رسول دے روزے تے وینیاں ہاں او قیدو کے شام پہیاں وینیاں مولا فرمیدن سچ سنے ہیں یونا ادھا شیر زمین تے ٹکرا ماریاں مولا فرمیدن وقت نہیں اٹھا ہر جنس سنجاتے نہیں سنجاتا تا رسول دی ہمت اس سے امام دا فرمان ہے 5 یا 7 منٹ میں ڈیوٹی ہو دے سکتا بہت زیادہ پڑھ چکا اس سے تیرے چوتھے امام دا فرمان ہے اگر قرآن چلا ساڑھے تے ظلم واجب بھی کر دیندہ
وقت بھی زمانہ اتنے نہ کرے ہا جتنے ظلم ساڑی موقت واجب کرن تے ساڑے تے صحابی دوڑ دائے علی علیہ السلام دے کولے فرمیدن تیاری کرو دھیاں کوفہ دے باہر آ گئیاں مولا فرمیدن میریاں بیٹیاں آ گئیاں آ گیا مقصد علیہ جی ہون امیر المومنین علیہ السلام اعلان کروائے کوفہ والو خبردار بازار بند کر دیو دکانہ بند کر دیو گھران دے دروازے بند کر دیو نہ کوئی مرد باہر آوے نہ کوئی فرد باہر آوے نہ کوئی بچہ باہر آوے میری یہاں وہ دھیاں آ گئیاں جنہ دا نبیاں تو پر دے آئے کر شکر اللہ دھیاں دے پر دے سلام میری یہاں دھیاں کوفہ دے باروں آ گئیاں جنہ دا نبیاں تو پر دے جنیاں رسول دے روزے تے ادرات لے وینیاں مکمل انتظام ہو گئے شہر بند بازار بند دکانہ بند امیر المومنین علیہ السلام اٹھے آئے جتے قافلہ رکا یہاں پتران دا سلام کیتا نے وسط سے محمل دے کو لائے جتے علی دی پردہ دار دی بیٹھی سبحان ٹردے قریب ہے جے محمل دا پردہ ہٹایا نے فرمیدن علیہ بابے دا سلام بسم اللہ بابا علیہ السلام پہلی گل امیر المومنین علیہ السلام کی تھی فرمایا بیٹا تھک تفہی ہو سے آیا میرے اللہ آیا میرے اللہ دعا منگی کر شاہ کسی تے وقت نہ آئے بیٹا تھک تفہی ہو سے ہاں بابا سفر دے رہا میں تھک بیٹا اس واسطے میں آیا کہ حکمت میں تیرا استقبال کرن خود آیا دوسری وجہ یہ ہے تیرے محمل دی مہار میں علی آپ پکڑ کے کوفہ لائے ویسے بابا تو سب میرے اچھ دی مہار پکڑ سو تو سب میرے محمل دی مہار پکڑ سو ہاں بیٹا آواز ہے بابا میں جو 18 میرا مندی بہن بابا میری جو قطار بہرہ مندی ہے میرے محمل دی مہار حسن امیر چپکڑے ہا حسین چپکڑے ہا جناب عباس چپکڑے ہا محمد حنفیہ چپکڑے ہا بابا میری قطار بہرہ مندی ہے انہیں دے تو بڑے صحیح والا نہ ہو مصائب نہیں ہوندے علی دے ہنج اٹھائے بہن فرمینے نالیہ بیٹا جیڑی گل تیرے نال میں کرنی ہے تیرے بہرہ نہیں کر سکتا سبحان اللہ جیڑی گل میں تیرے بہرہ نہیں کر سکتا ایویں محمل دی مہار پکڑی حجت خدا وارد کوفہ تھے چند قدم علیہ دا محمل شہر داخل کیے اچانک امیر المومنین علیہ السلام دے قدم رک گئے مہار چھٹ گئی فرمیدن بیٹا ذرا محمل دا پردہ ہٹا تے غور دے نال ویکھ لے یہ کوفہ دا پہلا چوک آئے میرے اللہ او مالک دنیا دے پردے سلامت فرماؤ میں او مالک دنیا دے کوئی غم نہ تانو وکھتے ہوئے پردہ محمل دا ہٹا بیٹا غور مالوے ایک کوفہ دا پہلا چوک اچھا بابا ہون امیر المومنین علیہ السلام کرکوے بہت صحیح والا لو میں نے معافی دیوے ستروں کی اگلا ایجیا چوک آیا امیر المومنین علیہ السلام تو مہار چھٹ گئی رونگا ہویا حسن امیر دا بابا مٹی تے بیٹھے علیان محمل دا پردہ ہٹایا بی بی عدیش اللہ کڑانا روے بابا کہہ روائے یواز ہے علیہ پورا انتظام ہے نہ کو مرد باہرے نہ کو فرد باہرے ہر مومن دا ہاتھ سینے دیاوے نہ کوئی بچہ باہرے علیہ بیٹا مکمل پردے دا انتظام ہے چوگردوں پردہ ہٹا تے غور دنال ویکھ لے اے کوفہ دا صدر چوکے زینب بیٹا ڈی کو اتنا رش ہوندے جو شریفہ نو گزر دے کئی گھنٹے لگوے دین اسل روکیا دیئے بابا اے دی اگلا تو پترہ نال کرینیان اسل علی دا والن ہو سکتا ہے کوئی یہ جیا ویلا آوے زینب تن کوفہ آمنا پوے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کو یہ جیا ویلا آسک دے تین کوفہ آمنا پوے آوازن دی بابا میں کوفہ جی لے آئے علی علیہ السلام اپنے گھر
मालिक करवट करवट जन्नत अता फरमावे अला मोहम्मद जलसी नो ये जुमला उन्होंने रूह सवाब पहुंचे वो फरमाते हैं कि कूफा दियां औरतां सतर रखी ये जुमला मावा ते बहना की खातर जड़ियां पर्दे च बैठियां फकत दुआ वास्ते पढ़दा खड़ा फरमाते कूफा दियां औरतां आमिना अली अलैहिस्सलाम दे कोल ते इजाजत मंगना मौला इजाजत दियो तोड़ियां पर्दादार दियां दी जियारत करनी है मौला फरमाते ओ माइया ओ कूफा दियां बीबियां लगियां मंजो जियारत कर लो लेकिन मैं अली मिन्नत करके आदा गौर नाल वेख लो जदों दोबारा आवे वत पत्थर न मरे जदा मेरी धी दोबारा आवे मेरी बेटी दा एहतराम करे मेरी धी ते जुल्म न चढ़ पिया माह सयाम औलाद नु अमीरुल मोमिनीन अलैहिस्सलाम बुलाया फरमाया हसन बेटा जी बाबा बेटा 5 रोजे मैं अली तेरे कोल रख बिस्मिल्लाह बाबा हुसैन आवाज़ जी बाबा 5 रोजे तेरे को बिस्मिल्लाह बाबा अलिया बेटा जियो मेरा नबियां दा नासर बाबा बेटा 5 रोजे तेरे को इत्थे आके तेरा इमाम चुप कर गया खंडाले पासों रोमन दी आवाज़ आई खुदा मुड़ के डिठे जनाब उम्मे कुलसूम सलामुल्लाह अलैहा मौला फरमाते हैं बेटा रोंदी क्यों बैठी है आवाज है बाबा मैं तेरी गरीब थी जो बाबा मैंने क्यों नहीं वे हुक्म किया उसले अली फरमाते हैं जिंदगी वफा की थी तो कुछ रोजे तेरे जिंदगी वफा की थी कुछ रोजे मैं तेरे को रखसा मेरी पाक आकाज़ादी मेरी पाक मुर्शदादी जनाब उम्मे कुलसूम सलामुल्लाह अलैहा रवायत फरमाती हैं कि 18वें रोजे दी इफ्तारी मेरे बाबे दी मेरे कोल आई बीबिया दी इफ्तारी मेरे बाबे की थी रूटीन दे नाल मामूल दे मुताबिक मुसल्ले इबादत बहुत इबादत गुजार इकरा इमाम बीबिया दी मेरा अल्लाह शाहिद है मेरा अल्लाह गवाह है पूरी रात मेरा बाबा सुता नहीं जी पूरी रात मेरा बाबा सुता नहीं बीबिया दी मंजर केड़ा कै वेले मुसल्ले इबादत थे कै वेले अली अलैहिस्सलाम हुजरे चा में ना कै वेले सीने चा खड़ो में ना ते आसमान दे पासे मुंह करके आखे ना मेरा अल्लाह मैं धियां नूं रुवावण वास्ते तो नहीं बुलाया मैं तो शाही दिखावण वास्ते बुलाया बहरहाल मेरा अल्लाह जिवें तू राजी मैं अली बीबी रवायत करे अंदर मेरे बाबे सहरी की सहरी दे बाद अजान का टाइम हो गया इंज सज्जा हाथ इमामत का धी दे सर ते रखने फरमाते हैं अच्छा बेटा बाबे दा सलाम इदू अली चंद कदम चाहे कंडाले पासों रोमन दी आवाज बुलंद हुई मौला ने मुड़ के डिठे 3 धियां अली दियां बुरके की अली अलैहिस्सलाम दा आवाज़ आंदा बेटा किवें आई हो उसले आवाज़ आया बाबा जे नाराज ना थी वो ते अज दी नमाज धियां दे रले घर नो पढ़दे उसले आवाज़ है बेटा खैर खुदा अली दा आवाज़ है बाबा रात ख्वाब डिठा है नाने मोहम्मद दा ताज लथा अम्मा सैयदा दे वाल खुले बाबा दीवाना हलदियां बाबा मकान हलदे बाबा अल्लाह दा नाम अज दी नमाज घर पढ़ फरमाते हैं बेटा हौसला करो जिवें मशीयत खुदा शाम कदम अमीरुल मोमिनीन अलैहिस्सलाम चाहे दरवाजा करीब आ गया बतखा रखी हुई नली जैसे इमाम परिंदे दौड़े भाईजान दौड़े परिंदे बतखा दौड़ियन ते हुज्जत खुदा दा दामन ना चुंझा दे नाल पकड़े चुंझा दे नाल दामन जो पकड़ा ने अली जैसा इमाम रुक गए हुज्जत खुदा रोंदे मिट्टी ते बह गए उन्हें कोई अपनी जुबान च गल की अली ने दस्ते इमामत फेरे दियां पूछ बाबा की आदियां नवाज है पई आदियां अज दी नमाज घर पढ़ सुभान अल्लाह आ गए हुज्जत खुदा मस्जिद सफा
الٹا لیٹا ہویا خبیث ابن ملجم سارے آنکھوں چبے شمار لانت اس کتے پہ امیر المومنین علیہ السلام اسنو جگہ مولا فرمیدن اٹھ کمینہ تو اپنا کم کر میں علی اپنا کریں علی گلدستہ ازان تھی آئے امیر المومنین علیہ السلام فرمیدن اللہ اکبر دیوارہ ہل گئی ہیں مکان ہل گئے علی دوجی دفاع کھائے اللہ اکبر تریے دھیاں علی دیا دروازے تیا کھڑوتیاں نالیا دا آواز آدھا کلسوں بین سن دی کھڑوتیاں بابا کیڑی سونی اذان پیڑ دے اس ویلے بی بی دا آواز آدھا سمجھ نہیں آندی آج بابا روندہ بھی ہے اذان دے او جوانو تریجی دفعہ اللہ اکبر دی صدا بلند کی دین کوفہ دیا جوانو عورتاں جاگیان پالن دے موڑے ہلا کیا دیان میڈا بچڑا جاگو علی دی آخری اذان اگلی دفعہ اللہ اکبر دی صدا بلند کی دیئے اس خالق دا آواز آیا میڈے ملائکہ میڈی عبادت چھوڑو علی دی آخری اذان سنو اے صلاح کیا لیوں علی اذان مکائی مسلح عبادت آئین حجت خدا نماز شروع کی دیئے امیر المومنین بھائی اسمت سجدے چھ سر رکھا جینے جو حرامی صفحہ چو پٹھا لیتا ہویا ظلم دے سامان اس ظالم دے گولا اور معافی دیوائے صدا تو نام تو معافی مغدائے کتا یو بالے قدم چاہ کے دوڑے نوہ ہتھا دنال اس ظالم نے ایج ذرہ بماری ہے علی دے سار دے دو حصے ہوئے مسلح خون دنال رمین ہوئے جبرائیل نے بھائی جان تاج لہایا کوفہ تے پرواز کرا کرے دے رو رو کے آدھا کھڑائے قاد کو تیلا امیر المومنین او لوگوں مومنہ دا امیر مارا گئے سبحان اللہ اللہ دنیا دے پردے سلامت ہے آواز آیا کوفہ والا زینب دا بابا مارا گیا ہے تائی تایا دا پیاں لگی ذراب اسلام دے کعبے نو ہاوے انوی مہا رمضان حال کوفہ دیا او دیوار گیا کیتے سینی خطا قرآن ودے نال دیوارا جی بسم اللہ سامنے سامنے لگی ذرا اسلام بے کعبے نو ہاوے انوی مہا رمضان حال کوفہ دیا او دیوار گیا کیتے سینی خطا قرآن ودے نال دیوارا ماتم حسین لگی ذرا اسلام دیکھا بینو ہاوے انوی مہا رمضان حال کوفہ دیا او دیوار گیا کیتے سینی خطا قرآن ودے نال دیوارا ماتم حسین یا حسین یا حسین یا حسین یا حسین ماتمی سنگت دعائے